میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ تے میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے سونے دا چور۔ اس داستان دی فرمائش کردے نیں کراچی توں محمد ندیم، بہاولپور توں بابا بشیر، چک نمبر 327 توں بابا امیر علی، شورکوٹ توں چوہدری ارشد چٹھہ جٹ، بورے والا توں ارشد انصاری تے رضوان انصاری، راولپنڈی توں رانا جعفر، محلہ غریب آباد توں میاں عبدالستار، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، جنڈیالہ شیر خان توں طارق محمود خان، لودھراں توں محمد طارق، رسولپور جٹاں توں طارق محمود جٹ، چڑھدے پنجاب توں بٹو لہری، درشن لال، ہریانہ انڈیا توں راجو سنگھ امبالہ، انگلینڈ توں بلبیر سنگھ کنول، اٹلی توں ظفر ببلی بھٹی۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ عرب ملخ وچ اک چور رہندا سی، جیہڑا کہ رات نوں سن نہیں سی لاؤندا، بلکہ دنے بھیس بدل کے چوری کردا سی۔ اوہ سونے دا چور سی۔ سونے توں علاوہ مجھ، گاں، ڈنگر کدی وی اوہنے نہیں سی چوری کیتا۔ اک دن اوہ چور بازار وچوں لنگھ رہیا سی۔ اوہدی نظر اک سنیارے دی دکان تے پئی، جیہنے بڑے خوبصورت زیور شیشے دے فریماں وچ سجائے سن۔ چور دوجے دن اک شیخ دا بھیس بدل کے کیویں سنیارے دی دکان وچ جاندا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ بھیس بدل کے شیخ دا یارو چور بزارے آیا۔ وڑیا وچ دکان سونے دی، جا سلام بلایا۔ سنیارا جی سوچن لگا، کھل گئی قسمت میری۔ مالدار اک شیخ دی سجنو پئی دکان چ پھیری۔ نال ادب دے فیر بٹھایا، پانی پیش جی کردا۔ شربت جی منگوا بزاروں شیخ دے اگے دھردا۔ شیخ جی آکھن لگا، زیور لینے میں ودھیرے، زیور سارے آ کے لیساں میں تے دوجے پھیرے۔ اس واری تے مسجد خاطر چندہ لیون آیا، برکت ہوسی کم تیرے وچ، شیخ نے آکھ سنایا۔ دتے اوہنے شیخ نوں پیسے، لئیاں کئی دعاواں۔ اینے چر نوں عورت آ گئی، کہندی صدقے جاواں۔ شیخ میرا جی اوتھے بیٹھا، میں تے ڈھونڈ کے تھکی۔ شیخ دا مکھڑا ویکھ کے میری اج تھکاوٹ لتھی۔ کرو جی میرے حق دعاواں، میں مدینے جاواں، مڑ کے نہ میں اوتھوں آواں، مک جان اوتھے ساہواں۔ میرے سجنو، عورت دا ادب ویکھ کے سنیارا عورت نوں پچھن لگا، ایہہ کون بزرگ نیں؟ میں تے ایہناں نوں پہچانیا نہیں۔ عورت کہن لگی، مینوں توں بڑا بدبخت لگنا ایں۔ ایہہ تے بڑے وڈے بزرگ نیں، جیہدے حق وچ دعا کر دین، اوہدی قسمت بدل جاندی اے۔ سنیارا کہن لگا، شیخ جی، مینوں معاف کر دینا، میں تہانوں پہچانن چ غلطی کر گیا۔ شیخ کہن لگا، کوئی گل نہیں، غلطی وی انساناں کولوں ہی ہوندی اے۔ تے اس توں اگے دا حال تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ کہن لگا سنیارا اوتھے، تسیں اللہ دے بندے، میرے حق دعا جی کرنا، دن مک جاون مندے۔ اج کل کاروبار اے مندا، کوئی گاہک نہیں آؤندا۔ سنیارا جی دکھڑے اپنے شیخ نوں کھول سناؤندا۔ بچہ مولا کرم کماسی گا۔ گاہک آون گے بڑے جی تیرے، دکھ مک جاسی دا۔ ایہہ رومال اے خوشبو بھریا، چہرہ صاف توں کر لے۔ کر کرولی پانی دے نال، کلمہ تیجا پڑھ لے۔ میرے سجنو، جدوں سنیارے نے عقیدت نال اوہ رومال اپنے چہرے تے پھیریا تے اوہ بے ہوش ہو گیا۔ جیہڑی عورت سی، اوہ وی چور دی ساتھی سی۔ اوہناں نے سنیارے دا سارا سونا چوری کیتا تے اوہ جاندے رہے۔ سنیارے نوں ہوش آیا تے اوہدی ساری دکان خالی سی۔ اوہ روندا پٹدا قاضی کول گیا، جا کے سارا واقعہ سنایا۔ قاضی کہن لگا، فکر نہ کر، اوس چور نوں چھیتی لبھ لیا جائے گا۔ اس توں اگے تہانوں صادق بھٹی باغ موڑ والے گا کے سنا رہے نیں۔ اک دن اوہ چور جی آیا، گھڑیاں اوہنوں لگیاں۔ سپاہی آ کے پچھن لگا، ایہنے کیتیاں ٹھگیاں۔ سنیارا جی آکھن لگا، ایہہ وے چور ہمارا، پھڑ لیاندا ایہنوں مولا بھلا کرے تمہارا۔ توں گواہی دیویں ایہنوں ملے سزا ودھیری، ایہنے سارے شہر دے اندر پائی کیہڑی نھیری۔ دس کھاں کنج سو ٹھگیا تینوں، واردات جی لکھنی۔ وڈا بنیا چور ایہہ پھردا، اساں وی اس توں سکھنی۔ دتا کڈھ رومال سپاہی نے، سنیارا منہ تے پھیرے، جیہدے نال جی آئے اوہدی اکھاں اگے نھیرے۔ ہویا فیر بے ہوش سنیارا، دکان گئی جی لٹی۔ صرفہ کر کے ستی یارو، آٹا کھا گئی کتی۔ او صرفہ کر کے ستی یارو، آٹا کھا گئی کتی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، اوہ تنے چور دکان لٹ کے نکلن لگے تے قاضی نے اپنے سپاہی پہرے تے بٹھائے سن۔ اوہناں نے نقلی پولیس والیاں تے اوس چور نوں پھڑ لیا تے لجا کے قاضی دے پیش کیتا۔ قاضی کہن لگا، تینوں بار بار سنیارے دی دکان ای نظر آؤندی سی، توں اج دوجی واری اوہنوں لٹن گیا ایں۔ چور کہن لگا، جی میں سونے دا چور آں تے سونا ای لٹنا واں۔ قاضی کہن لگا، ایہناں نوں 5-5 سال قید خانے وچ سٹ دیو۔ انج اوہ بھیس بدل کے چوری کرنے والا چور تے اوہدے ساتھی پھڑے گئے تے فیر 5 سال دی اوہناں نوں قید ہو گئی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، برے کم دا برا نتیجہ۔ اس گل توں مینوں اک واقعہ یاد آ گیا۔ دو پیو پتر چوری کرن جا رہے سن۔ اودوں دو دو کوہ تے دیوے بلدے سن۔ پتر نوں اک دور دیوا بلدا نظر آیا تے کہن لگا، ابا، اسیں اوس گھر جا کے نہ چوری کریے؟ پیو کہن لگا، میں اس گھر نوں کئی وار لٹ چکیا واں۔ پتر کہن لگا، ابا، تے چل فیر گھر نوں مڑ چلیے۔ پیو کہن لگا، اوہ کیوں؟ پتر کہن لگا، ابا، توں جیہڑے گھر نوں کئی وار لٹیا، اوتھے تے اج وی دیوا بلن ڈیا اے۔ اینی واری لٹ کے وی ساڈے گھر دا دیوا نہیں بلیا۔ سیانے کہندے نیں، چوراں دے دیوے کدی نہیں بلے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی کہانی تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔